الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله صلى الله تعالى عليه وآله وصحبه وسلم. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما ربي زدني علما
اللهم رب زدنا علما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله۔ کہہ دیجئے اے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی، اگر تسی چاندے جے اللہ پاک دے پیارے بندے بننا کہ اللہ تواڈے نال پیار فرما لین، فَاتَّبِعُونِي پھر تسی میں محمد صلی اللہ علیہ وسلم دی پیروی کر لو، یحببکم اللہ، اللہ پاک تواڈے نال پیار اور محبت فرما لیں گے، وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ، اور اللہ پاک تواڈے گناہ بھی معاف کر دیں گے، واللہ غفور الرحیم، اور اللہ کریم دی ذات پاک بڑی غفور الرحیم ذات ہے۔ حضرات، ہر قسم دی بڑائی کبریائی یکتائی تنہائی شہنشاہی بادشاہی صرف اور صرف اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص۔ درود و سلام پیارے آقا امام الانبیاء امام المرسلین اور رحمت للعالمین سیدنا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ جنہ جیسا نہ آیا نہ آئے گا، نہ رب نے بنایا نہ قیامت تلک ایسا مالک بنائے گا۔ یہ مقام قرآن پاک دا سپارہ تیسرا رکوع 12واں، سورت دا نام سورہ آلی عمران اور سورت دا رکوع 4۔ سورہ آلی عمران دی آیت نمبر 31 ہے جو تسا احباب سامنے گوش گزار کی تھی۔ اتباع رسول دے فائدے، اطاعت رسول دے فائدے، اس بات دا ذکر ہو رہا ہے گزشتہ خطبہ جمعہ بھی میں اس حوالے نال معروضات گزارشات عرض کیتیاں کہ اطاعت رسول تے عمل قابل قبول ہے۔ اگر اطاعت نہیں، نبی پاک دی تابعہ داری نہیں تے اللہ دے ہاں نجات بھی نہیں۔
اطاعت رسول صلی اللہ علیہ وسلم کامیاب ہون دی نشانی اور علامت۔ قرآن مجید دی اندر اللہ پاک نے ایک جگہ تے فرمایا اقیموا الصلاۃ وآتوا الزکوٰۃ، نماز ادا کرو اور زکوٰۃ ادا کرو، وَأَطِیعُوا الرَّسُولَ، اور میرے پیغمبر میرے رسول جناب محمد صلی اللہ علیہ وسلم دی اطاعت کرو۔ یعنی نماز اور زکوٰۃ دا حکم دے کے تے آکھیا کہ اطاعت میرے نبی دی کرو، طریقہ میرے نبی دا مانو۔ اللہ جی کی فائدہ ہوئے گا؟ فرمایا وَاتَّقُوا اللَّهَ لَعَلَّكُمْ تُرْحَمُونَ، اللہ کو لو ڈرو تاکہ اللہ تواڈے تے رحم فرمائے۔ یعنی نماز، زکوٰۃ اور اطاعت، فرمایا ایدہ فائدہ یہ ہوئے گا کہ اللہ تواڈے تے رحمت فرمان گے، رحم فرمان گے۔ گویا کہ اطاعت رسول صلی اللہ علیہ وسلم ایسا عمل ہے کہ جدے نال اللہ دی رحمت اور اللہ دی طرفوں رحم ہوندا ہے انسان تے۔ اطاعت دا فائدہ کہ رب دا اللہ دی کرم نوازی، اللہ دی طرف و رحمت، اللہ دی طرف و رحم کیتا جاندہ ہے انسانیت جیڑی اطاعت رسول نو اپنائے گی۔ توجہ کرنا، حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ میں ذکر کر رہا سا کہ نبی محترم علیہ السلام خطبہ دے رہے سن تے عبداللہ آئے، آپ نے فرمایا اجلسو، بیٹھ جاؤ۔ صحیح البخاری دے الفاظ نے، نبی محترم علیہ السلام دی زبان پاک چوں الفاظ نکلے بیٹھ جاؤ، تو حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ جتیاں والی جگہ تے بیٹھ گئے۔ فرمایا عبداللہ میں تانوں نہیں آکھیا سی؟ نبی محترم علیہ السلام دی بات سن کے سیدنا عبداللہ بن مسعود فرمان لگے، محبوب مینوں اے تے نہیں سی پتا کہ تسی کنوں فرمایا، بس میرے کناں دے اندر آواز آئی کہ زبان نبوت چو آواز آئی ہے کہ بیٹھ جاؤ۔ اگر میں ایک قدم بھی اگے اٹھایا تے اے تابعہ داری نہیں، نافرمانی ہو جائے گی۔ یعنی صحابہ کرام نے اس قدر اتباع کیتی ہے، اس قدر پیروی کیتی ہے، اس قدر آپ دی بات مانی ہے، کہنا مانی ہے، تائیں تے اللہ پاک دا قرآن اعلان کر رہا ہے، آواز ہوندی ہے۔ اللہ فرماندے نے کل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ فرمایا اگر تسی اللہ دے پیارے بننا چاندے جے پھر او دا ایک کوئی طریقہ ہے کہ فتبعونی، پیارے پیغمبر علیہ السلام دی تابعداری کر لو، آپ دی اتباع کر لو، آپ دا کہنا مان لو۔ یحببکم اللہ، اللہ پاک تانوں پیار کرن گے، تواڈے نال پیار فرما لین
گے، تسی اللہ دے پیارے بندے بن جاؤ گے۔ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ، اللہ سابقہ گناہاں تے غلطیاں تے معافیاں دے قلم بھی پھیر دیں گے۔ پتہ لگا اطاعت رسول دے نال اللہ دا پیار بھی ملدا ہے، اللہ دی محبت بھی ملدی ہے، اور اطاعت رسول دے نال اللہ پاک سابقہ گناہ غلطیاں انہاں نوں بھی معاف فرما دیندے نے۔ اے رب تعالی قرآن پاک دے اندر اے بات ارشاد فرما رہے نے، آواز آمدی ہے کل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ پتہ لگا اطاعت رسول دے فائدے نے، اللہ دا پیار بھی ملدا ہے اس بندے نو جڑا اطاعت نبی دی کردا ہے، یعنی رب دا پیارا بندہ بن جاندا ہے، گناہ بھی معاف ہو جاندے نے، سابقہ غلطیاں نو رب معاف کر دیندے نے، معافیاں دے قلم پھیر دیندے نے۔ اطاعت رسول دا فائدہ ہے، حدیث پاک اندر موجود ہے، میرے آقا علیہ السلام نے فرمایا، آقا فرماندے نے کل امتی یدخلون الجنہ الا من ابا، قیل ومن ابا، آقا فرماندے نے من اطاعنی دخل الجنہ ومن عصانی فقد ابا، آقا فرماندے نے میری ساری دی ساری امت جنت چ جائے گی مگر او بندہ جنت چ نہیں جائے گا جن نے جنت جان تو انکار کر دیتا۔ صحابہ فرماندے نے کوئی بندہ بھی ایسا نہیں جڑا جنت جان چو انکار کر دے وے۔ آقا فرماندے نے من اطاعنی دخل الجنہ، جن نے میری اطاعت کر لئی او بندہ جنت چ جائے گا۔ اطاعت دا مانا گل من لئی، جن نے میری گل من لئی، میرا طریقہ اپنا لیا، میرا کہنا من لیا، او بندہ جنت چ داخل کیتا جائے گا۔ تے ومن ابا، آقا فرماندے نے ومن عصانی فقد ابا، جس بندے نے میری نافرمانی کی تھی، یعنی میرا کہنا نہ منیا، میرے اطاعت نہ کی تھی، گویا کہ اس بندے نے جنت جام تو انکار کر دیتا ہے۔ اے اطاعت دا فائدہ ہے تے نافرمانی دا نقصان ہے۔ توجہ کرنا، غور کرنا، میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرماندے نے میرے صحابہ سن لو پیارو محبت دے نال، آقا کریم اپنے یارانو اے بات ارشاد فرما رہے نے، اپنے وفادارانو آقا کریم کہہ رہے نے، آقا فرماندے نے میرے صحابہ، میرے پیاریو صحابیو، صحابہ کرام نا آقا مخاطب نے، تے ایک صحابی نے سوال کیتا، آندہ محبوب جی کل قیامت دا دن ہوئے گا، اوتھے آدم نبی دی امت بھی ہوئے گی، اوتھے نو نبی دے منن والے بھی ہوں گے، اوتھے ابراہیم تے اسماعیل دے منن والے بھی ہوں گے، اوتھے دیگر نبیاں دیاں امتاں تے منن والے ہوں گے۔ آقا جی تسی سانو کنج پہچانو گے؟ توجہ کرنا، غور کرنا، نبی علیہ السلام کو سوال کیتا گیا، صحابی سوال کر رہے ہیں، آقا جی کل قیامت دے دن سانو کنج پہچانو گے کہ اسی تواڈی امتاں؟ آقا کریم نے
جواب دیتا میرے صحابیو میں تانوں کنج پہچانا گا جیڑا دنیا تے نماز آستے وضو کر دے جینا جیڑا بندہ وضو کر دے تے جیڑے جیڑے ازاتے پانی لگ دے وضو دا آقا فرماندے نے تواڈے وضو والے ازاد چمک دے ہوں گے اج دنیا تے وضو کرنا ٹھنڈ دی اندر گرمی دی اندر تے پانی بندے دا دل کردہ ہی کردہ جسم تے لگان تے سردی ہوئے تے بندہ پانی اپنے وضو دینا وضو بناندہ ہے جسم تے لگاندہ ہے بازوان تے چہرے تے اور دوستا اپنے جسم دے ازاوان تے وضو دا پانی لگاندہ ہے میری آقا فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا میں تانوں پہچانا گا تے وضو والے ازاد چمک دے ہوں گے میری امت دے لوگ جیڑے وضو کرنگے تے وضو والے اعضاء انج ہونگے جویں ٹیوب لیٹاں بن گئیاں نے گویا کہ وضو والے پانی جڑے نے اے جسم تے جتھے جتھے پانی لگ گئے ہاتھ توئے نے وضو دے اندر ہاتھ ٹیوب لیٹاں بن گئے کولی کیتی ہے تے دند منہ دے اندر پانی پایا ہے اے بھی ٹیوب لائٹ بن گئی ہے اور چہرے تے اپنے بازوان تے کونیاں تک بازو توئے نے ٹیوب لیٹاں بن گئیاں نے سردہ مسا کیتا ہے تے ٹیوب لیٹاں بن گئیاں نے یہ میں نہیں کہہ رہا پاؤں دوئے نے آقا فرماندے نے کل قیامت دے دن میں توانوں پہچانا گا نشانی ہوئے گی تواڈے وضو والے ازاد چمک دے ہوں گے تے وضو اونج کرنا ہے جویں میرے سونے نبی دا طریقہ ہے جویں میرے نبی علیہ السلام وضو کر دے رہے نے آقا وضو والے اعضاء خوشک نہیں ہونے چاہیے دے اے انگلیاں دے اندر خلال کرنا چہرہ اچھی طرح دونا اے داڑھی مبارک دا خلال کرنا پاؤں دیاں انگلیاں دے اندر دوستا اے چیچی دے نال اپنی انگلی دے نال پانی انگلیاں دے درمیان اندر لگانا آج وضو تو تسلی نہ تشفی نہ کریں گا طریقہ رسول دے مطابق کریں گا آقا دی اطاعت کر دیا کریں گا تے کل قیامت دے دن تیرا وضو ٹیوب لیٹاں بن جان گیاں تے آقا اے دے نل پہچانن گے وضو دے طریقہ وضو دے ازاد چمک دے ہوں گے پتہ لگا فائدہ اطاعت رسول دا کل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم اور توجہ کرنا غور کر کھانا تو میں کھانے ہی کھانے ساڑی جسمانی ضرورت ہے ساڑے جسم دی غذائے رب نے جسم دی غذا زمین جو بنائی ہے تینوں منوں پانی تو بنایا تے مٹی تو بنایا تے تیری میری جسم دی خوراک بھی اللہ نے پانی چو تے مٹی چو پیدا فرمائی تے زمین تے اندر پیدا فرمائی تے روح جیڑی ہے آسمان تو آئی ہے جسم دی اندر جیڑی روح ہے اے آسمان تو آئی ہے اللہ نے اے دی غذا روح دی غذا بھی آسمان تو قرآن بھیجیا روح دی غذا قرآن آیا آسمان تو آیا روح بھی آسمان تو آئی تے روح دی غذا قرآن پاک بھی آسمان تو آئی اے جسم تیرا مٹی تے پانی تو بنایا اے دی خوراک اللہ نے مٹی تے پانی وچوئی بنائی ہے اے سبزیاں ترکاریاں پھل فروٹ اے دیگر میوہ جات اے زمین دے اندر مٹی تو ہی بنائے نے تے پانی تو بنائے نے پتہ لگا دوستا توجہ کر ساڑے جسم دی ضرورت خوراک کھانا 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 پانی پینا اے ساڑے جسم دی خوراک
साड़ी फितरत दे अंदर है, साड़ी ज़रूरत दे अंदर है। पर इस ज़रूरत दे अंदर भी अगर असी तरीका रसूल रखांगे, अगर इताअत रसूल रखांगे, यानी खाना खाना है ते नबी दे तरीके दे मुताबिक आका दी इताअत कर दिया खाना खा। यानी नबी पाक ने फरमाया बिस्मिल्लाह पढ़ ते हाथ अपने धो के खाना खा। हाथ धो के खाना खाना सुन्नत है, मेरे नबी दी ताबियादारी है। ते बिस्मिल्लाह पढ़ के खाना खाना ए मेरे नबी अलैहि सलाम दी इताअत है, फरमा बरदारी है, इत्तिबा है। अगर हाथ धो के खाना खावांगे, बिस्मिल्लाह पढ़ के खाना खावांगे, ते मेरे आका फरमांदे ने अल्लाह खाने विच भी बरकत नाज़िल फरमा देंगे। यानी बिस्मिल्लाह पढ़न दे नाल, हाथ धो के बिस्मिल्लाह पढ़ के खाना खान दे नाल अल्लाह पाक दे नबी फरमांदे ने खाना बाबरकत हो जाएगा। उस खाने विच रब बरकत नाज़िल फरमा देंगे। मेरे आका फरमांदे ने जेड़ा बिस्मिल्लाह नहीं पढ़दा ओदे खाने दे अंदर बेबरकती हो जाती है, बरकत उस खाने चो उठ जाती है जिथे बिस्मिल्लाह ना पढ़ी जाए। यानी पता लगा इताअत रसूल दे फायदे ने। बिस्मिल्लाह पढ़ांगे ते नबी पाक दी ताबियादारी भी हो जाएगी। बिस्मिल्लाह पढ़ांगे इताअत रसूल दा फायदा मिलेगा। की फायदा? खाने में जब बरकत आ जाएगी, अल्लाह उहदे अंदर बरकत रख देंगे। खाने दे अंदर भी बरकत ते तरीका रसूल भी आ गया, इताअत भी आ गई। ते इताअत दे अंदर फायदा है कुल इन कुंतुम तुहिब्बूनल्लाह फत्तबिऊनी युहब्बिबकुमुल्लाह व यगफिर लकुम। पता लगा अल्लाह दे रसूल दे तरीके ते चलांगे, अल्लाह दे प्यारे बंदे बन जावांगे, रब साडे नाल प्यार करन लग पैणगे, अल्लाह साडे साबका गुनाहां नूं भी माफ कर देंगे। इताअत दा फायदा है, तवज्जो करना, गौर करना। मेरे ते तुहाडे प्यारे आका जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, मेरे नबी अलैहि सलाम दा फरमान खाना खाना है ते किंज खाना है। आका फरमांदे ने खाना हमेशा भुख रख के खाया करो, अपने आप ते बोझ न पाया करो, अपने आप ते ओवरलोड कम ना करया करो। यानी सुन्नत तरीका नबी दा, प्यारे पैगंबर दी इताअत ओदे फायदे ने। वेखना तवज्जो कर, अगर बंदा ओवरलोड कर दे, खाना खा के ज्यादती अपने नाल भी कर दे, जिस्मानी दे जिस्म दे ऊपर अपने जिस्मानी तौर ते भी बंदा अपना नुकसान कर दे। अगर ओवरलोड कर दे, अपने नाल ज्यादती कर दे, जिस्म दे ऊपर बोझ डाल दे, और इत्थे बस नहीं तिब्बी नुक्ता नजर ना वेखिए ते बंदा जेड़ा है वो अपने मेदे दा बेड़ा गर्क कर लेंदा है। यानी मेदे ते बर्डन आ गया, बोझ आ गया। इहदी मिसाल इंज समझ ले, एक सवारी है वो 25 किलो वजन चुक सकदी है ते असी ओदे ते 50 किलो वजन रख दईए, उन्हें ते डिगना है ना, उस सवारी दा नुकसान ही होना है ना। इंजी बंदे दा मेदा जिस्म अगर कम खुराक खाया उन्हों तवानाई मिलनी है ना। अगर ओदे ते ज्यादा बोझ डालांगे ते नुकसान भी ते बंदे दा ही है ना। पता लगा इताअत करांगे ते फायदा होएगा। आका फरमांदे ने खाना भुख रख के खाया करो, अपने आप ते ज्यादती ना करया करो, कम खाना। यानी अगर दोस्ता इंज समझ ले, अगर एक रोटी दी भुख है ते मेरे नबी
نبی علیہ السلام دے فرمان دے مطابق تو ادھی روٹی کھا لے پونی روٹی کھا لے ایک روٹی دی پوکھے تے کم کھانا اپنے تے زیادتی نہ کر ہاں طبیعت اجازت دین دیئے تبا من دیئے دل کر دے تے اپنے تے زیادتی تے نہیں نہ کرنی چاہی دی اپنے آپ دا انسان نو خود پتہ ہندہ انسان اپنے ضمیر دا خود حکیم ہندہ انسان اپنے جسم دا خود ڈاکٹر ہندہ ڈاکٹرانو تے جا کے دسنائیں تیرا جسم تینوں بغیر بولے ہی دس دے کہ تینوں اے پانی دی ضرورت ہے تینوں کھانے دی ضرورت ہے دوستا توجہ کرنا میری آقا فرماندے نے کھانا کم کھاؤ یعنی بھوک رکھ کے کھانا کھاؤ توجہ کرنا میرے نبی دی سنت کی ہے آپ کھانا وقت دے نال کھاندے یعنی صبح دا ناشتہ وقت دے نال دوپہر دا کھانا وقت دے نال شام دا کھانا وقت دے نال نبی محترم علیہ السلام دی سیرت پڑھا پتہ اے چل دے کہ آپ علیہ السلام نے شام دا کھانا جیڑا ہے مغرب دی نماز ادا کر کے آپ کھانا کھا لیا کر دے عشاء دی نماز پڑھن آندے تے نماز پڑھ کے گھر جاندے توجہ کرنا وقفہ ایک ڈیڑھ گھنٹے دا مل جاندہ ہے او کھانا اپنے ہضم دے طور تے اپنی تیواں دے اندر چلا جاندہ ہے یعنی نماز مغرب دے بعد شام دا کھانا کھانا اے میرے پاک پیغمبر علیہ السلام دی سنت ہے اور آپ عشاء دی نماز ادا کر کے آپ فی الفور سو جایا کر دے عشاء دے بعد آپ دیر تک نہیں جاگ دے آپ دیر تک جاگیا نہیں کر دے عشاء دے بعد فوری سو جانا اے میرے پیغمبر علیہ السلام دی سنت ہے اے دوستا ساڑھے طریقے جدوں سنت تو ہٹ گئے نقصان بھی تاں اٹھا رہے ہیں اے طبی لحاظنا طبیعت دے اندر بیماریاں بھی تاں زیادہ آ گئیاں اسی سنت طریقیاں تو ہٹ گئے کھانا سنت طریقے تو ہٹ گئے آرام سنت طریقے تو ہٹ گئے سنی محبت نہ عرض کرنا چاہنا عشاء دی نماز پڑھ کے سونا میرے پاک پیغمبر دی سنت ہے تے صبح جلدی اٹھنا نماز فجر ادا کرنا اے میرے پاک پیغمبر دی سنت ہے اسی سنت تو کیویں ہٹے آپ سمجھ دے جے غور و فکر کرو نا ساڑا رات دا آرام کتھے چلا گیا آرام کرن دا وقت اسی جاگ کے گزارنیا تے بازاراں دے اندر فضول بیٹھ کے گزارنیا تے جدوں آرام ختم ہون دا ٹائم آندا ہے اٹھن دا ٹائم آندا ہے سنت طریقے دے مطابق اٹھ جان دا وقت آندا ہے اسی ادو آرام کرنا شروع کر دینیا یعنی جیڑا آرام دا وقت ہے اسی پھر تر کے گزار دیتا آوارہ کا گزار دیتا تے جیڑا اٹھن دا وقت ہے اسی سو کے گزار دیتا آپ ایمان نہ جواب دے وہ کیا نبی پاک دی سنت دی مخالفت نہیں ہوندی کیا نبی پاک دے طریقے دی مخالفت نہیں ہوندی اے میں کہنا چاہنا بامر مجبوری شادیاں خوشیاں غمیاں دیگر معاملات وہ اپنی جگہ لیکن ایک روٹین تے بنانا ایک معمول تے بنانا ایک زندگی دا طرز عمل تے بنانا تیرا سونا اونجدہ ہونا چاہیے جی میں سونا میرے پاک محمد علیہ السلام دا تیرا اٹھنا انج ہونا چاہیے جی میں اٹھنا میرے پاک نبی علیہ السلام دا تیرا کھانا انجدہ ہونا چاہیے جی میں دا کھانا میرے پاک محمد علیہ السلام دا تیرا بولنا انجدہ ہونا چاہیے جی میں دا بولنا میرے پاک محمد علیہ السلام دا توجہ کرنا نا تیرا رہن سین انج ہونا چاہیے جی میں دا رہن سین میرے نبی دا تیری گفتگو دا انداز انجدہ ہونا چاہیے جی میں دی گفتگو دا انداز میرے پاک نبی علیہ السلام دا دوستا اے دا نامی تے اطاعت ہے اے دا نامی تے تابعداری ہے اے دا نامی تے فرما برداری ہے قرآن پاک تائیں تے کہہ رہی ہے قُلْ إِنَّ
ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم۔ فرمایا لوگو اللہ دے پیارے بندے بننا چاندے جے تے پیارے پیغمبر دی اطاعت تسی کر لو، اللہ دے پیارے دی اطاعت تسی کر لو گے، اللہ دے پیارے بندے بن جاؤ گے، رب تواڈے نال محبتاں تے پیار فرما لیں گے۔ یعنی تسی پیارے نبی دی اتباع کرنی ہے، یعنی پیارے طریقے نبی دینے، پیارا انداز پیارے نبی دائے، اچھا انداز پیارے نبی دائے۔ جدوں اسی پیارے نبی دی اتباع کرانگے، اچھے انداز اپناوانگے تے رب ساڈے تے پیار کرے گا، رحمتاں کرے گا، محبتاں کرے گا، معافیاں دے اعلان کرے گا۔ آؤ ذرا توجہ کرنا، غور کرنا، اماں جی عائشہ صدیقہ یا دیگر ازواج نبی، اماں جی امہات المومنین یعنی مومنہ دیاں ماواں، پیارے پیغمبر دیاں بیویاں، اونا دے کول چند صحابہ آئے، 3 ساتھی آئے، آن کے عرض کی تھی ماں جی آقا دی عبادت دے بارے دسونا، اے حدیث صحیح البخاری اندر موجود ہے۔ ماں جی آقا علیہ السلام دی عبادت دے بارے دسونا، رات دی عبادت آقا دی کنج دی ہے، یعنی دینے دی اسی وینے تے رات دی عبادت دسونا۔ ماں جی آقا رات کنج گزار دینے تے ماں جی نے آکھیا آقا قیام کر کے آقا اللہ دے سامنے کھڑے ہو کے یعنی عشاء دی نماز پڑھ کے سو جاندے تے پھر آقا اٹھ دے پچھلی رات دے وقت تے آقا اٹھ کے رب اگے قیام کر دے، آرام کر کے تے بعد اندر قیام کر دے۔ میرے پاک پیغمبر علیہ السلام آقا اتنا لمبا قیام کر دے، حدیث پاک اندر موجود ہے۔ ماں جی فرماندیاں نے، ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے کہ نبی پاک دے پیر سوج جاندے، پیراں تے ورم آ جاندا، سوجاں پہ جاندیاں، اتنا لمبا قیام کر دے، اتنا لمبا قیام کر دے۔ ایک صحابی آندا ہے ایک دن میں ویکھیا کہ میں ویکھاں تے صحیح آقا کنا لمبا قیام کر دے نے، حدیث پاک اندر موجود ہے۔ او صحابی آندا ہے میں ویکھیا پیارے پیغمبر نے قیام کیتا ہے، شروع کیتا ہے، سورہ فاتحہ پڑھی ہے، پہلے پارے دے اندر پڑھنا شروع کر دیتا ہے سورہ بقرہ۔ صحابی آندا ہے کہ میں سوچیا ادھا سپارہ پڑھن گے تے رکوع اندر چلے جائیں گے، پر پیارے پیغمبر رکوع اندر نہیں گئے، سپارہ پہلا مک گیا، دوجا مک گیا، حتیٰ کہ سورہ بقرہ ختم ہو گئی۔ صحابی فرماندے نے میرے ذہن اندر ایک خیال آیا آقا سورہ بقرہ ختم کر کے قیام ختم کر دیں گے، پر صحابی آندا ہے آقا اگے بسم اللہ پڑھ کے سورہ آلی عمران بھی شروع کر دیتی ہے، 2.5 سپارے سورہ بقرہ دے تے توجہ کرنا اگے سوا پارا جیڑا ہے سورہ آلی عمران تھا، میں کو 1.5 پارا تقریباً سورہ آلی عمران دا، پیارے پیغمبر نے سورہ آلی عمران بھی شروع کر لئیے، وہ بھی ختم ہوئی، پیارے پیغمبر پھر بھی رکوع اندر نہیں گئے، آقا نے سورہ نساء شروع کر لئیے، میں صدقے قربان جاواں، سورہ نساء جدو ختم ہوئی ہے نا آقا پھر رکوع اندر گئے نے، پھر رکوع اندر ایک کنے پارے بندے نے، 5.25 سپارے بندے نے، یعنی 5.25 سپارے آپ نے قیام دے اندر پڑھے نے، ایک رکعت دے اندر پڑھے نے، یعنی ایک کئی رکعتاں دے اندر نہیں، ایک رکعت دے اندر پیارے پیغمبر نے 5.25 پارے پڑھے نے، تے پچھلی رات دا وقت ہے، یعنی اتنا لمبا قیام ماں جی نے جدو دسیا نا تے صحابہ نے اپنے عمل اپنیاں عبادتاں اپنے نفل نوافل بڑے کم تر سمجھے، بڑے تھوڑے
جے تے حقیر جے سمجھے کہ آقا جڑے نے او تے معصوم نے، آقا معصوم عن الخطا نے، آقا تے گناہاں تے غلطیاں تو پاک نے، صاف نے، آقا اننے لمبے قیام کر دینے، اسی تے گناہگاراں ساڑھے قیام تے زیادہ لمبے ہونے چاہی دینے، آقا پاک بھی نے، غلطیاں تو مبرہ بھی نے، لیکن پھر بھی اننے لمبے قیام کر دینے، تے اسی عمل ہی نہیں کر دے، اسی قیام ہی نہیں کر دے۔ اے صحابہ دے ذہن اندر خیال آیا، اونا تینہ ساتھیاں چوں ایک ساتھی کہن لگا آج دے بعد میں رات سونا نہیں، میں ساری رات ہی قیام دے اندر گزاریا کرانگا، میں آرام نہیں کریا کرنا، ساری رات اللہ دے سامنے نفل نوافل عبادت دے اندر گزارانگا۔ تے ماں جی نے روزیاں دے بارے، نفلی روزیاں دے بارے ذکر کیتا، صحابیاں دے وچوں ایک صحابی کہن لگا، کہندا میں اج دے بعد ہمیشہ نفلی روزہ رکھ دا روانگا، روزانہ ہی نفلی روزہ رکھ دا روانگا۔ ایک تیجا صحابی کہن لگا میں اج دے بعد شادی نہیں کرنی، او دی شادی نہیں ہوئی نا، کہن لگا میں شادی کرنی نہیں، کیوں؟ شادی ہو جائے بندہ بیوی دی ذمہ داریاں دی اندر بچے ہو جاندے نے، بچہ بچیاں دی ذمہ داری دی اندر بندہ مصروف ہو جاندہ ہے، بندہ او دے نال مگن ہو جاندہ ہے، دیگر کم کاج ہو جاندے نے، بندہ اللہ دی بندگی تو غافل ہو جاندہ ہے، میں شادی نہیں کرنی۔ اے تین بندے اپنی گل سنا کے چلے گے، تے ماں جی آقا آئے، تے ماں جی نے اے تینے باتاں بندیاں دیاں دسیاں، آقا فرماندے نے بلاؤ نا، اونا تینہ نو بلایا گیا۔ میرے نبی پاک دا کی فرمانے سنی اطاعت، اطاعت، اطاعت دا معنی کیے، اطاعت دا مقصد کیے، اطاعت دی کیفیت کیے، اطاعت دی حالت کیے۔ میرے پاک پیغمبر نے اینا صحابہ نو بلایا، تے آقا فرماندے نے میرے صحابہ میں اللہ دا نبیاں، تو اڈے چو اللہ وہاں، تو اڈے چو عرفہ وہاں، میں عبادت بھی کرنا، آرام بھی کرنا، تے قیام بھی کرنا، رات سونا بھی ہاں تے میں آرام بھی کرنا، قیام بھی کرنا تے آرام بھی کرنا۔ یعنی میرے تو جیڑا اگے ودن دی کوشش کرے گا او میری اطاعت تے تابعداری نہیں، لہذا قیام بھی کرو، آرام بھی کرو، اے سنت اے اطاعت ساری رات دا جیڑا کہہ گیا کہ میں سونا نہیں، آج دے بعد ساری رات قیام اندر گزارنی ہے، آپ فرماندے نے اے اطاعت نہیں، اے میری سنت تو انحراف ہے، اے میری سنت تو اگے ودنا ہے، اے میرے تو اگے بڑھنا ہے۔ فرمایا فمن رغب عن سنتی فلیس منی، جیڑا میری سنت تو اعراض کرے گا وہ میرے نال او دا کوئی تعلق نہیں۔ یعنی صحابی دی اصلاح کیتی ہے، حالانکہ انہیں ساری رات قیام دا آکھے ہے نا، میرے نبی علیہ السلام نے منع کیتا ہے، فرمایا میں قیام بھی کرنا تے میں آرام بھی کرنا، آرام بھی کرنا تے قیام بھی کرنا۔ یہ گل نہیں کہ سونا نہیں، ساری رات ہی قیام اندر، فرمایا میری سنت اے نہیں، کیونکہ میں بھی جدو ساری رات جاگنا سانا تے عرش والے دا پیغام آ گیا سی، آقا نے فرمایا عرش والے دا اعلان آ گیا سی، یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا۔ میں جدو ساری رات قیام کرنا سا نا، میرے اللہ دا پیغام آ گیا سی، میرے سونیا اے مزمل دی چادر والیا، اے میری پیاری کملی دی چادر والیا، میرے سونیا محبوبہ قم اللیل الا قلیلا،
ساری رات قیام نہ کریا کرو، کچھ آرام بھی کر لیا کرو۔ فرمایا نصفہ، چلو انج کر لو، نصفہ ادھی رات قیام کر لو تے ادھی رات آرام کر لو۔ پیارے نبی نو اے پیغام آ گیا، نصفہ اوین کس منہ قلیلا، ادھی رات قیام کر لو ادھی رات آرام کر لو، یا انج بھی نہیں اوین کس منہ قلیلا، یا ادھی تو بھی ادھی کر لو، یعنی چوتھا حصہ اے جیڑا قیام اندر گزار لو، 3 حصے آرام اندر گزار لو۔ یعنی اے میرے پیارے پیغمبر نو آرڈر آ گیا، آقا فرماندے نے لہٰذا جیڑا اندہ میں ساری رات عبادت کرانگا، اے میری سنت تو انحراف ہے، میری سنت دی اتباع نہیں، پیروی نہیں۔ قرآن اندہ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی، پیارے پیغمبر دی اطاعت کرو گے تے کامیاب جے۔ آقا فرماندے نے لہذا آرام بھی کرو قیام بھی کرو، اے دوویں چیزاں کرنیاں میری سنت ہے، میں آرام بھی کرنا میں قیام بھی کرنا۔ تے اگے آقا فرماندے نے جنہیں آکھے ہے میں روزانہ نفلی روزے رکھ دا روانگا، آقا فرماندے نے میں نفلی روزے رکھنا ویاں تے میں کئی دن روزہ نفلی چھڑنا ویاں، یعنی ہفتے دے دینا چ ویکھئے تے سوموار دا تے جمعرات دا میرے پاک پیغمبر نفلی روزہ رکھیا کر دے۔ اگر مہینے وچ ویکھئے 13 14 15 اے چند دی تاریخ 3 روزے میرے نبی پاک پکے رکھیا کر دے، یعنی پتہ لگا آقا نفلی روزے رکھ دے وی سن تے چھڑ دے وی سن، یعنی جنہیں اے آکھے ہے کہ میں نفلی روزے روزانہ رکھاں گا چھڑاں گا نہیں، آقا فرماندے نے اے بھی میری سنت نہیں، میری سنت ہے رکھنا تے چھڑنا۔ نفلی روزے رکھ بھی لیا کرو تے کچھ دن چھڑ بھی دیا کرو، اے میری سنت ہے، اطاعت اے وے تابعہ داری اے وے، جویں میں کرنا اوویں تسی کرو، جویں میرا عمل ہے اوویں تہاڈا عمل ہونا چاہیے، اے دا ایمانہ اتباع ہے، اے دا ایمانہ اطاعت ہے، اے دا ایمانہ تابعہ داری ہے۔ تے قرآن پاک بھی یہی گل کہہ رہی ہے، قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم۔ صدقے جاواں قربان جاواں تے تیجا صحابی جیڑا آندا سی میں شادی نہیں کرنی، میں شادی کیتی بیوی بچیاں چ اولاد ہو گئی، مگن ہو جاواں گا، ذمہ داریاں آ جان گیاں، قبیلداریاں پہ جان گیاں، میں او در وقت گزاراں گا یا قیام کراں گا یا ذکر اندر مگن ہوواں گا یا او در کراں گا۔ آقا فرماندے نے میرے وال ویکھ لو، میں شادیاں بھی کیتیاں نے، شادی نہیں شادیاں بھی کیتیاں نے تے میں رب دی عبادت بھی کرنا، میں بیویاں بھی رکھیاں نے، میں عبادت وچ بھی وقت گزارنا، میں شادیاں بھی کیتیاں نے، میں ذکر اللہ دا بھی کرنا، میں قرآن پاک دی تلاوت بھی کرنا، میں آرام بھی کرنا، میں تجارت بھی کرنا، میں دوستو آقا کریم فرماندے نے میں شادیاں بھی کیتیاں نے، تے لہٰذا جیڑا آکھے گا میں شادی نہیں کرنی، نہ بیوی ہوئے نہ بچے ہون نہ اے مصروفیتاں ہون نہ اے قبیلداریاں ہون، آقا فرماندے نے او سن لوے فمن رغب عن سنتی فلیس منی، جنہیں نکاح کرن تو انکار کیتا انہیں میری سنت تو منہ موڑے۔ یعنی ہر او کام کرو جیڑا سونے نبی نے کیتا ہے، ہر او عمل کرو جیڑا نبی دا عمل ہے، تے اے ہوئی تے قرآن آندہ ہے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی، میرے پیارے پیغمبر دی اتباع کرو، توجہ کرنا غور کرنا، میں تیرے سامنے گل رکھ رہا۔ ایک موقع آیا، ایک صحابی مغیرہ
آئے فرمایا شادی ہوئی یا اللہ دے نبی جی شادی تے نہیں ہوئی، گل چل رہی ہے فلاں انصاریاں دے گھر. حدیث پاک اندر واقعہ موجود ہے، فلاں انصاریاں دا گھر ہے، اتھے گل چل دی پئی ہے، اجے شادی نہیں ہوئی. آقا فرماندے نے کیا اپنی بیوی نو تو ویکھیا ہے؟ تے آقا جی میں تے نہیں ویکھیا. فرمایا ویکھ لینا سیا، ویکھ لینا سیا. ایسے آبی آندہ ہے ویکھنا توجہ کرنا، نبی پاک دی زبان چو گل سنی ویکھ لینا سی. ایسے آبی آندہ حضور ہونے جاواں؟ فرمایا ہون نہیں، شام دا وقت سی، مغرب دے بعد دا. آپ نے فرمایا ہون نہیں جانا، صبح فجر دی نماز پڑھی تے جا کنڈا کھڑکائیں. حالا ساڑھا کی طریقہ کارے تے اودوں دا دور میرے پیارے پیغمبر دے مگر نماز فجر ادا کی تھی، چلا گیا جا کنڈا کھڑکایا. کدھر مغیرہ؟ گل بھی چل رہی سی، مغیرہ کدھر آگئے ہیں، کی کم آگئے ہیں، کی لینا ہے؟ حضرت مغیرہ فرماندے نے منو پیارے پیغمبر نے بھیجی ہے، میں خود نہیں آیا تے اے کم آیا. چہرہ ویکھیا نبی پاک نے آکھیا ہے. اچھا ساڑھے ورگا ہوندا تے غصے اودوں بھی صحابی رسول جدی بیٹی ہے او غصے وچ آن لگے تے جدوں انہی گل ہوئی کہ پیارے پیغمبر نے آکھیا ہے تے صحابی دا غصہ ٹھنڈا ہو گیا. حدیث پاکے میں پڑھی ہے صحابی دا غصہ ٹھنڈا ہو گیا. صحابی اندر آ گیا، اپنی بیوی لگے بیٹھ گیا تے بچی نو کمرے جو آواز دیتی ہے اور بچی باہر آن دیئے تے کاند وال منہ کر کے کانڈ جیڑی ہے اپنے پیچھے مغیرہ وال کر لئیے، چادر اندر منہ لپیٹے ہے، پردے دی اندر اے بی بی خاتون، اے بیٹی، اے نبی دی صحابیہ پردے دی اندر اے آندھی اے مغیرہ اللہ دا واسطائی اگر آپ آئیں تے چلا جا، اللہ دا واسطائی چلا جا. اگر تینوں نبی پاک نے بھیجی ہے، سنی مسلمان ویرا، اگر تینوں نبی پاک نے بھیجی ہے، واقعی اللہ دے نبی نے آکھے ہے کہ تو ویخا جا چہرہ ویخیا. اگر تینوں اللہ دے رسول نے آکھے ہے تے میں اور ذات اپنی غیرت تے اپنی عزت پاک پیغمبر تو قربان کرنی ہے. کمواری لڑکی ہے، اجے شادی نہیں دی ہوئی، پردہ دار خاتونے کہن دیئے مغیرہ اللہ دا واسطائی اگر آپ آیا تے تر جا. اگر تینوں واقعی اللہ دے رسول نے بھیجی ہے تے کملی والے دا اگر حکم آڈر ہے تے میں اور ذات اپنی عزت غیرت یعنی پردہ کھول کے تیرے سامنے چہرہ کرنیا. میں اپنی عزت غیرت اللہ دے رسول دے فرمان تو قربان کرنی. اللہ دے رسول نے بھیجیا. مغیرہ فرماندے نے اس خاتون نے چہرے تو پردہ ہٹایا تے کیا مغیرہ لے دیکھ لے میں اللہ دے رسول دا حکم من کے ایک کم کرنیا. ویسے میں زندگی دے اندر پردے وچ زندگی گزاری تے آج حکم کیے پردہ کرو، آج حکم پردہ کرو تے کر کر وچ بے پردگیاں اودوں پردے دیاں آیتاں آئیاں تے جدو آقا نے آکھیا جا ویخیا دسیا حکم نبیے تے پھر چہرہ وخایا بیٹی خوبصورت پیاری ہے. صحابی جدی بیٹی ہے، ماں تے باپ دو میں آپس گلاں کر رہے نے کہ ساڑی بیٹی خوبصورت ہے تے اے جڑا صحابی ہے اے دا تے رنگ کالا جی ہے، گندمی گہرا گندمی رنگ ہے. اے باتاں کر رہے نے ماں باپ تے بچی دے کانے چوازاں پہ گئیاں
کہ میرے امی ابو یہ گلاں کر رہے نے تے بچی آن کی آندی ہے اے میرے امی جی اے میرے ابو جی زندگی میں گزارنی ہے تے اے ویکھو نا فیصلہ کدا آیا ہے حکم کدا آیا ہے اپنے وال نہ ویکھو اے دے وال نہ ویکھو میرے وال نہ ویکھو اے ذاتاں دی گل نہیں اے ویکھو کہ کیڑی ذات نے بھیجی ہے محمد مصطفیٰ علیہ السلام نے بھیجی ہے او ذات وال ویکھو تے او دے تو ساریاں ذاتاں ہی قربان نے او دے تو سب کچھ ہی قربان ہے گل دسنا چاہنا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی پیروی کر لو پیارے پیغمبر دی اے ویکھ لے پیروی پیارے پیغمبر دی کیتی ہے بیٹی کہن لگی ابو جی کی ہوئے ہے رنگ دا کال ہے تسی تے خوش نصیب جے تسی تے خوش نصیب جے کسے دی بچی دا رشتہ نان کے داد کے پھپو مامی ماسڑ کراندہ ہے کسے دے تلک والے کراندے نے تسی تے خوش نصیب جے تواڈی بچی دا رشتے دا انتخاب کیتا ہے تے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم خوش نصیب جے تسی تواڈی بچی دے رشتے دا انتخاب کیتا ہے تے اللہ ذات نے اللہ شخصیت نے جدوں او اللہ ہے او دا حکم بھی اللہ ہے تے او دی تابعداری بھی اللہ ہی ہونی چاہی دی ہے بچی نے اللہ تابعداری دا ثبوت دیتا ہے آندھی ابو جی کوئی گل نہیں تے اے خامد تے بیوی گلاں کر رہے نے ماں تے باپ تے اے آن کے کی کہہ رہے ہیں شاعر بڑی پیاری ترجمانی کردہ ہے خامد آکے بیوی نو آندہ ہے اللہ والی بندہ آیا ہے تے انج دے رنگ والا ہے ترجمانی کرن والا کردہ ہے فرمان دینے سونے نے بھیجیا ایک بندہ کالے جے رنگ دا اپنی بیوی نو آکے خامد کہن دیا یعنی توجہ کر لو سونے نے بھیجیا ایک بندہ کالے جے رنگ دا ساڈے کولوں او رشتہ بیٹی دا منگ دا کر نہیں او دے آٹا بھی ڈنگ دا رنگ دا بھی کالا ہے تے ہے بھی ماڑ ہے نہ کلی ہے نہ بوہ ہے نہ شکل ہے نہ کچھ ہے کچھ بھی نہیں تے بیٹی نے سن لیا ہے تے بیٹی آندھی ہے ابو جی سب کچھ قربان پاک محمد علیہ السلام تو زندگی تے میں گزارنی ہے کی رکھیا شکلاں وچ شکلاں سونیاں ہون تے تابعداری نہ ہووے تے کوئی فائدہ نہیں شکلاں دے وچ کی ہے صورتاں دے وچ کی ہے او بھی تے ہو جاندہ ہے نا شکل سونی تے بعد وچ کوئی ایسی بیماری لگ گئی ہے ایسا مسئلہ بن گیا ہے شکل ہی بگڑ گئی ہے ابو جی اے بھی تے ہوندہ ہے نا کیوں نہ ہووے قرآن نہیں پڑھیا وَمَا كَانَ لِمُؤْمِنٍ وَلَا مؤمنة إذا قضى الله ورسوله أمرا أن يكون لهم الخيرة من أمرهم ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبينا ایدہ معنی کی ہے کسے مومن واسطے مرد واسطے بھی جائز نہیں کسے مومنہ عورت واسطے بھی جائز نہیں کی نہیں جائز کہ اللہ تے اللہ دا رسول ایک فیصلہ کر دوے تے کوئی مومن مرد یا عورت اس فیصلے دی مخالفت نہیں کر سکدا انہاں واسطے جائز ہی نہیں تے جیڑا مخالفت کرے گا وَمَن يَعْصِ اللَّهَ فَقَدْ ضَلَّ وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا
دینا۔ جیڑا اللہ تے اللہ دے رسول دی مخالفت کرے گا، تابعداری نہیں کرے گا، نافرمانی کرے گا، انہاں دی حکم عدولی کرے گا، تے او بندہ بڑا وڈا گمراہ ہے، او بندہ کھلا گمراہ ہے۔ لہذا ابو جی امی جی حکم نبی آ گیا ہے تے اے دے اگے گنجائش ہی نہیں رہ گئی۔ تے آج اگر حدیث سنائی جائے تے کئی کہندے نے ساڑھے امام نے یہ آکھے ہے، امام زیادہ عزیز ہے، امام الانبیاء دی بات نو رد کر دیں دے نے۔ امام زیادہ عزیز ہے، میں کہنا پر ملا کہنا، اگر میری بات تو انو اللہ دے رسول دے مخالف ملے لگے تے اللہ دے رسول دی بات من لو، میری بات نو دیوار تے سٹ دے وہ۔ تمیز بھی یہ ادب بھی یہ محبت بھی یہ اطاعت بھی یہ کہ آقا دی بات نو سینے لا لو، امامہ دی بات نو چھڑ دے وہ، کیونکہ امام الانبیاء تے سونا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ اللہ سانو نبی پاک دا پیروکار بنائے، آقا کریم دی تابعداری اطاعت گزاری کرنے دی توفیق عطا فرمائے، کیونکہ اے دے اندر کامیابی ہے۔ اللہ پاک جو سنیا جو سنایا ہے سانو ساریانو اے دے تے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے۔ اقول قولی ھذا استغفر اللہ العظیم، سبحان ربک رب العزت عما یصفون، وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔